وفا زہرا دے پتراں دی سکھا زہرا دے پتراں دی حیا زہرا دے پتراں دی حقیقت سن منور سائیں حقیقت سن منور سائیں وفا زہرا دے پتراں دی نور خدا کا نور عین باقی ہے سمجھ آوے بھائی نور خدا کا نور عین باقی ہے زہرا علی کے دل کا چین باقی ہے سن لے تو اے مسلمان جب تک کائنات ہے مولا حسن منور مولا حسین باقی ہے مولا حسن منور جیڑا مولا حسن بھی منتا ہے مولا حسین بھی منتا ہے تو میں ہاتھ چاہ کے بول نعرہ حیدری حقیقت سن منور سائیں وفا زہرا دے پتراں دی سکھا زہرا دے پتراں دی حیا زہرا دے پتراں دی جدے دل وچ مقیم ہو گئی جدے دل وچ مقیم ہو گئی ادا زہرا دے پتراں دی کون زہرا جملہ پیش کر رہا کہ جنہیں رب تے پاک رسول رہے فرمان بطول نو ان من انما یرید اللہ لے جذہبا انکم الرجسا اہل البیت ویطہرکم تطہیرا جنہیں رب تے پاک رسول رہے فرمان بطول نو ان من کلا اسعالکم علیہ عجرن الا المودت فی القربا جنہیں رب تے پاک رسول رہے فرمان بطول نو ان من جنہیں قدسیاں منے باقی دی نگہبان بطول نو ان من اور جنہیں منے فضا سین منور زی شان بطول نو ان من اے داڑی نال بہاری دے کے دسے سلیمان بطول نو حقیقت سن منور سائیں وفا زہرا دے پتراں دی سکھا زہرا دے پتراں دی حیا زہرا دے پتراں دی اور اس زمانے چ ایک واقعہ قلم بند کر دیا آپ کے گوشت گزار کر رہا کہ رنگ رب دے ہیں منور سائیاں مرشد زیادہ دعا لینی ہے کہ رنگ رب دے ہیں منور سائیاں اے میرے کول خیرات نہیں تھوڑی مینوں رہی ہے میری سوچ تو بات لاجپال بطول دی جوڑی جنہوں لاجپال بطول دی جوڑی رنگی ہے تو میں آج چاہ کے بول سبحان اللہ مینوں رنگی ہے میری سوچ تو بات لاجپال بطول دی جوڑی اور واقعہ پیش کرتا پیا کہ بہڑے علی چ بیٹھے زہرا دے لال پیارے سرکار دے نواسے حیدر دی اکھ پہ تارے بہڑے علی چ بیٹھے حیدر دی اکھ پہ تارے بہڑے علی چ بیٹھے زہرا دے لال پیارے سرکار دے نواسے حیدر دی اکھ پہ تارے بڑا امام حسن تے نکا امام حسین بڑا رضا دا تاج نکا صبر حسین لکھن پہ بائے کے تختی دومیں شہزادے پیارے جنہاں دے نیک پختہ سچے ارادے پیارے جنہاں دے نیک پختہ سچے ارادے پیارے لکھ کے تختیاں تے تولن پہ ہک دوے نو کہنا ہے خط زیادہ تولن پہ ہک دوے نو اس فیصلے دی خاطر زہرا دے کول آتے اس فیصلے دی خاطر زہرا دے کول گئے سن کہنا ہے خط زیادہ اے بول بول پیسن فرمایا پاک زہرا بولو اے بول جاؤ کرنا بھی فیصلہ میں حیدر دے کول جاؤ کرنا بھی فیصلہ میں حیدر دے کول جاؤ حیدر دے کول جاتے بولے شہزادے پیارے اماں بطول کھلے آئے کرو فیصلے ہمارے اور حیدر قرار بولے میں فیصلہ نہیں کرنا سرکار تو علاوہ کہ فیصلہ نہیں کرنا جیڑا فیصلہ سننے چاہتا جو میں حد چاہ گول سبحان اللہ سرکار تو علاوہ کہ فیصلہ نہیں کرنا سرکار تو علاوہ کہ فیصلہ نہیں کرنا اور اس فیصلے دی خاطر سرکار کل چلے گئے مرسل پیغمبران دے مختار کل چلے گئے والو سوال کیتا نبیان دے تاج برجی کرو فیصلہ اے ساڈا سکیاں دے تاج برجی کرو فیصلہ اے ساڈا سکیاں دے تاج برجی
دی اور فرمایا پاک قبلہ کے سکھیاں دے تاج برجی کرو فیصلہ اے ساڈا نبیاں دے تاج برجی کرو فیصلہ اے ساڈا نبیاں دے تاج برجی اگلا شعر ویکھنا اور فیصلہ ہوندہ ویکھنا مصرع پھر پیش کرتا پیا کہ اس فیصلے دی خاطر سرکار کل چلیں گے مرسل پیغمبران دے مختار کل چلیں گے والے سوال کیتا نبیان دے تاج برجی کرو فیصلہ اے ساڈا سکیاں دے تاج برجی سرکار حکم کیتا رکھ چھوڑے تختیاں نو ایک بید نال جھپ دے تسی جوڑے تختیاں نو رکھیاں تے تختیاں سن زہرا دے پاک لالا لکھیاں جو با خدا ہن زہرا دے پاک لالا ہویا کہ سرکار نے منگائے چاہ پانچ موتی دوستو آسمان وال بگائے چاہ پانچ موتی دوستو ذرا محبت نال پنجا اچھا کر کے بول سبحان اللہ سرکار نے منگائے چاہ فیصلہ بالکل ہو گیا کہ سرکار نے منگائے چاہ پانچ موتی دوستو آسمان وال بگائے چاہ پانچ موتی دوستو تو آگے ڈھکے موتی تختی یہ شہنشاہ تھے تو آگے ڈھکے موتی تختی یہ مجتبہ تھے تو آگے ڈھکے موتی تختی یہ مجتبہ تھے تو آگے ڈھکے موتی تختی یہ شہنشاہ تھے ایک موتی بچیا باقی دیندے سنس سے دو تھے ایک قبلہ دیندے سنس سے دو تھے ایک موتی بچیا باقی دیندے سنس سے دو تھے دو ماں اور تختیاں تھے ایک ہو کے آپ ہویا جو فیصلہ سن لو دیوانے سارے خط بلو رہ برابر حیدر دی یک دے تارے خط بلو رہ برابر حیدر دی یک دے تارے ملیا سبق منبر رکھے نے رب برابر فردوس دے نگہباں یعنی شبیر شبر فردوس دے نگہباں یعنی شبیر شبر جیڑا امام حسن دا بھی نہ کرے امام حسین دا بھی نہ کرے وہ بندہ چپ نہیں رہے گا تو بھی ہاتھ چاہ کے بولے گا نعرہ تکبیر بابا جی بلند نعرہ رسالت تاجدار ختم نبوت ذرا محبت نال بولو بھئی تاجدار ختم نبوت جیدے ہاتھ کھاتے اللہ تبارک و تعالیٰ دا کب سے جیڑا بندہ اے چاندے کہ میں محفل چاہدے ہو کے اللہ دے محبوب دی بارگاہ چادری پیش کرا او بندہ اپنی بڑیائی اپنی جترات اپنی مہری چھڑ کے اہل بیت دا صحابہ دا نوکر بن کے دومی ہاتھ چاہ کے مصطفیٰ دی بارگاہ چھ نوکری پیش کرن دی سعادت حاصل کرے دومی ہاتھ چاہ کے بول لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ رسالت نعرہ تحقیق انج نہیں صدیق اکبر کی میں پکی تھا صداقت کا پیروکارا فاروق اعظم کی سائی منبر عظیم عدالت کا پیروکارا کیونکہ لمی لوگ عام اجازت تھی جے اگر منبر کھڑکتے تھے تاریخ واضح پڑیا ہے گل نہیں کرتا پیا تکتے تھے امتی سرکار دے ایکا کر کے جداں دار فاروق دے ٹھکتے تھے اودا دریا نیل بھی چل پیا عمر فاروق دے رکے ہاتھ جا کے نعرہ تحقیق بابا جب بلند نعرہ حیدری پیر سید نصیر الدین نصیر آپ فرماتے ہیں خدا جسے آجے کمال دیتا ہے اسے سیدہ کی چاکٹ پہ ڈال دیتا ہے پرکھ نہ ہو کسی کو تو یا علی کہو یہ وہ نام ہے جو شجرے